کہ کل ملاقات نہیں ہوئی اور ملاقاتاں نہیں ہو رہیاں۔ تے اوہدی جیہڑی وجہ دسی جا رہی ہے، حکومتی جتنے وی وزراء آندے نیں، جتنے وی لوک آندے نیں، اوہ کہندے نیں کہ جی اج جس مقام تے پاکستان تحریک انصاف ہے، اوہدے ذمہ دار اوہ آپ نیں، کیونکہ انہاں اوہ حالات پیدا کر دتے نیں کہ انہاں دی ملاقات اسی ہن نہیں کرا سکدے۔ کی کہندے ہو سر اس حوالے نال؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جی، اور تہانوں نئے پروگرام دی، نئے چینل دی، نئی انٹری دی وی مبارکباد، ماشاءاللہ۔ بہت شکریہ۔ پنجاب 12 کروڑ لوکاں دا صوبہ ہے جی، تے ساڈی زبان چ تسی پروگرام کر رہے ہو۔ میری دعا تہاڈے واسطے، شبھ کامناواں نیں جی۔ بہت شکریہ۔ اچھا، گزارش ایہہ ہے، جناب نے انٹرو چ بڑی اچھی گلاں کیتیاں نیں، تے اک ساڈے دوست نیں اختیار ولی خان صاحب۔ جی۔ پولیٹیکلی اک دوسرے دے نال اختلاف ہوندا ہے، لیکن ذاتی تعلق وی ہوندا ہے۔ کوئی شک نہیں، ہونا وی چاہیدا۔ اختیار ولی خان صاحب نال میرا ذاتی تعلق ہے۔ بالکل۔ انہاں دا بیچارے دا اختیار نہ صرف گلاں کرن تے ہی ہے۔ ٹھیک۔ ایہہ مطلب اک عجیب منطق ہے کہ تحریک انصاف دا ناں آندا ہے تے حکومتی بینچاں توں پنج چھ بندے نیں مستقل، انہاں نوں ہور کم ہی کوئی نہیں۔ انہاں نوں نہیں پتا بھئی اس ملک چ پٹرول 275 روپے ہو گیا۔ ٹھیک ہے۔ اس ملک چ بجلی دا یونٹ جیہڑا عمران خان دے دور چ ڈومیسٹک یونٹ 15 روپے دا سی، اوہ 60 روپے دا ہو گیا۔ کمرشل یونٹ جیہڑا 25 روپے دا سی، اوہ 80 روپے توں کراس کر گیا۔ انہاں نوں نہیں پتا لا اینڈ آرڈر the situation کی ہے، ملک توں لوک کیویں جا رہے نیں، بزنس کتھے چلا گیا۔ کاش اوہ گوہر اعجاز صاحب جیہڑے ایپٹما they had رہے نیں، انہاں دا اک جیہڑی پچھلے دناں چ میٹنگ ہوئی ہے اسحاق ڈار صاحب نال، اوہ دیکھدے، انہاں دی پریشانی سندے، ٹیکسٹائل دے لوکاں نال ملدے۔ مطلب کہن دا مقصد ہے ملک چ ہر جگہ تے اک کہرام برپا ہے، معاشی سطح تے وی، سیاسی سطح تے وی، انتظامی سطح تے وی، لا اینڈ آرڈر دی سطح تے وی۔ تے انہاں دے کول عمران خان رہ گیا۔ میں انہاں نوں مشورہ دیواں گا، جنی واری تسی سارا دن چ عمران خان کہندے ہو، بانی تحریک انصاف کہندے ہو، تسی استغفر اللہ کہیا کرو، تہاڈے گناہ وی ختم ہون گے تے قوم نوں وی ہو سکدا تہاڈے کولوں جان چھٹ جاوے۔ قریشی صاحب، میں اصل تے دیکھو، اوہ موجود نہیں، ظاہری گل ہے، ہن مینوں انہاں دی گل کرنی۔ دیکھو، انہاں کول وی اس حوالے نال آرگومنٹس نیں۔ دو تین چیزاں۔ اک تے اوہ پولیٹیکل، ظاہری گل، پولیٹیکل ورکر نیں، حکومت دے ترجمان وی نیں، کوآرڈینیٹر نیں وزیر اعظم دے، انہاں دا بندا ظاہر ہے، اپوزیشن دے حوالے نال اگر گل کرنی تو انہاں کرنی وی ہے۔ میرا خیال تے ایہدے وچ کوئی، ہر کوئی کردا۔ تسی وی جدوں سو اپنا حکومت وچ، تے تسی وی کردے سو، تہاڈے وی ترجمان آندے سن، پریس کانفرنس کردے، سارا کجھ ہوندا سی۔ مطلب اگر میں انہاں دی طرف کول اگر میں اوہ دیواں۔ اچھا، دوجا ایہہ کہ انہاں دا ہی وی اک موقف ہے کہ جی تہاڈی اک پورے صوبے چ حکومت ہے۔ وزیر اعلیٰ پہلے الامین گنڈاپور صاحب سن، فیر اوہدے بعد جیہڑا ہے سہیل آفریدی صاحب ہن۔ انہاں دا ایہہ موقف ہے کہ اوتھے کجھ نہیں ہو رہیا، صوبے دے وچ کوئی کم نہیں ہو رہیا۔ جیہڑا نواں وزیر اعلیٰ ہے یا جیہڑا پرانا وزیر اعلیٰ سی، اوہدا ایہہ کم سی کہ جی عمران خان نوں چھوڑ دیو، تسی ساڈا قیدی رہا کرو۔ اوہ صوبے دی گورننس، صوبے دے معاملات دے اتے کوئی توجہ ہی نہیں انہاں دی۔ تے ظاہری گل، ایہہ پولیٹیکل گل تے فیر ہوئے گی نا کہ اگر تسی کہہ رہے ہو کہ انہاں دی توجہ نہیں، تے توجہ تے فیر تہاڈی وی کوئی نہیں اس صوبے دے اتے۔ اوہ جھوٹ کہندے نیں جی، 100% جھوٹ کہندے نیں۔ کے پی دی عوام نے اگر تیسری واری، پاکستان دی تاریخ چ پہلی واری ایہہ ہویا ہے کہ کسی جماعت نے اوتھے ریپیٹ گورنمنٹ کیتی۔ صحیح۔ اور اس توں تاریخ اگے ودھ گئی تے پاکستان تحریک انصاف نے ہیٹرک اوتھے کیتی۔ ٹھیک ہے۔ اور جیہڑے لوگ عوام دی رائے نوں نظر انداز کردے نیں، اوہ بنیادی طور تے حقائق توں اکھاں چرا رہے ہوندے نیں۔ ٹھیک۔ اگر صوبے دی عوام بہتر ڈیسیژن کرے گی یا انہاں دی زبان تے اسی فیصلہ کراں گے؟ 10,000 پروجیکٹ نیں جیہڑے کے پی the government نے اوتھے اپنی 10 سالہ دور چ، پچھلے دور چ تے ہن شروع کیتے ہوئے نیں۔ ٹھیک۔ اگر عوام اوتھے ووٹ کر رہی ہے، اوہ خوامخواہ ووٹ کر رہی ہے۔ ووٹ تے خیر پورے پاکستان نے کیتا ہے۔ ٹھیک۔ لیکن چونکہ تہانوں پتہ ہے فارم 47 دا اک ایسا نیا اک جادو ایجاد ہویا پاکستان چ کہ ووٹ کسے نوں پے رہیا۔ میں نہیں کہہ رہیا تہانوں، ایہہ گورنر سندھ نے کہیا ہے، ایہہ گورنر پنجاب نے پہلے کہہ چکے نیں، پیپلز پارٹی دے چیئرمین بلاول زرداری صاحب نے اپنی والدہ دی برسی تے کہیا۔ تے میں گزارش کراں گا، مینوں انہاں دی کسے گل تے اعتراض نہیں ہے۔ میں حکومتی ترجمان نیں، انہاں نے اپنی حکومت نوں سپورٹ کرنا، لیکن پولیٹیکل ورکر میری جیہڑی گل ہے نا جی، میری جیہڑی گل ہے، عام آدمی نوں، میں وی تہاڈے پروگرام دے تھرو انہاں نال سوال کر رہیا۔ اوہ موجود وی ہون گے تے میں سوال کراں گا، غیر موجودگی چ ظاہر ہے میری آواز، میرے ویوز تے پہنچن گے نا۔ اپوزیشن جو تہاڈا بندا وی۔ تے میں حکومتی لوکاں نوں اک مشورہ دیواں گا، تسی وی اپنی توجہ اپنے گڈ گورننس تے لاؤ، جنہاں واسطے تہانوں لایا گیا سی۔ تہانوں لان والے پریشان نیں۔ ایہہ تہاڈا 47 دا ذکر کیتا، انہاں دا ایہہ کہنا ہے کہ جی اگر فارم 47 دا معاملہ ہوندا تے ہری پور والی سیٹ تہاڈے کول، تہاڈی حکومت، تہاڈے اوتھے آر اوز تے سارے لوگ لگے ہوئے سن، تے ہری پور تہاڈی حکومت ہے، اوتھوں کس طرح سر؟ قطعاً ایسا نہیں ہے۔ کوئی آر اوز، تمام اپائنٹمنٹس، تسی میرے کولوں زیادہ سمجھدے ہو، تسی اک بڑا ناں ہو صحافت دا۔ جتنا وی الیکشن دا ایگزیکیوشن دا جیہڑا پروسیس ہے، اوہ الیکشن کمیشن کردا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، باہر اگر کوئی پولیس دے لوگ سیکیورٹی واسطے کھڑے سی تے رات 12 وجے تک تے تہاڈے سارا میڈیا، ایکسپریس نیوز وی دکھا رہیا سی، جیہڑی ساڈی خاتون کینڈیڈیٹ سی، عمر ایوب صاحب دی وائف جی، اوہ 52,000 ووٹاں توں اگے سن۔ ایہہ رات 12 وجے دے بعد ہری پور دے لوکاں نوں خیال آیا۔ مطلب ایہہ تاریخ دا انوکھا کارنامہ ہے بھئی دن دی روشنی چ تے دن ڈھلے تک تحریک انصاف جت رہی سی۔ 12 وجے دے بعد جدوں نتائج آنے شروع ہوئے، اوہ 52,000 دی لیڈ ختم ہو گئی تے ساڈا کینڈیڈیٹ ہار گیا۔ ساڈے کول 600 توں زیادہ فارم 45 نیں جیہڑے الیکشن دے عملے نے جاری کیتے نیں۔ ٹھیک ہے۔ اوہ پریس کانفرنس وچ تحریک انصاف دی تمام لیڈرشپ نے میڈیا دے سامنے رکھے نیں۔ اوہ جناب نوں وی پتہ اے جی، مینوں وی پتہ اے۔ میری گزارش ایہہ ہے، عمران خان صاحب پاکستان دے سابق وزیر اعظم نیں۔ ٹھیک ہے۔ عمران خان صاحب اک بڑی پارٹی دے، اوس پارٹی دے جیہنوں لوکاں نے ووٹ کیتا، سربراہ نیں۔ ٹھیک ہے۔ اوہناں دے خلاف حکومت دے دوران کوئی منی لانڈرنگ the case نہیں بنیا۔ اوہناں دے خلاف اپنی حکومت دے دوران بندا ہی نہیں سر۔ میں حکومت دے دوران اوہناں نے کوئی منی لانڈرنگ نہیں کیتی، میرا کہن دا مقصد ہے۔ ٹھیک ہے۔ اوہناں نے کوئی بیرون ملک اثاثے نہیں بنائے۔ اج تیکر موجودہ حکومت اور ایہناں دے ترجمان الزام دے علاوہ ثابت کی کر سکے نیں؟ دو سکینڈل لے کے آئے نیں جی۔ ٹھیک۔ اک اوہ القادر یونیورسٹی والا، یونیورسٹی موجود ہے، ٹھیک ہے، توشہ خانہ، ہر چیز جیہڑی لئی گئی اوہ ڈاکومنٹڈ ہے۔ تے جیہڑا کجھ ایہہ کردے رہے نیں، ایہہ جیہڑا مقصود چپڑاسی ورگے کردار سامنے آئے نیں، ایہہ کی سن رہے آں اسیں؟ پچھلے دنوں بڑی اک ہائر کمان توں اک سٹیٹمنٹ دتی گئی ہے بھئی سندھ نوں موہنجو داڑو بنا تا گیا۔ تہاڈی انفارمیشن وچ تہانوں پتہ ہوئے گا، 40,000 ارب روپیہ وفاق نے دتا ہے پچھلے 15 سالاں چ سندھ گورنمنٹ نوں۔ سندھ دی گل کر رہے ہو؟ سندھ دی گل کر۔ جناب آصف علی زرداری اور بلاول بھٹو زرداری۔ جی۔ کتھے ہے جی اوہ سندھ؟ تسی ایہہ پنجاب توں کراس کرو، مینوں پتہ تہاڈا جلال پور چ تھوڑی عزیزداری ہے۔ جی۔ تسی پنجاب کراس کرو، جیویں صادق آباد کراس کردے ہو، پہلا انٹرچینج ہے کشمور دا، جتھوں سندھ شروع ہوندا ہے، سندھ پنجاب the border ہے۔ ٹھیک ہے۔ تسی کشمور انٹرچینج اترو، تہانوں ایویں لگے گا تسی 1820 چلے گئے ہو۔ یار تسی مطلب پاکستان دے حکمراناں اج وی لوکاں نوں بے وقوف سمجھ رہے نیں۔ ایہہ 1980 ہے بھئی لوکاں نے امروز تے نوائے وقت پڑھنا ہے تے لوکاں نے مطمئن ہو جانا، جنگ پڑھنا ہے، امن پڑھنا ہے، تن چار اخبار پڑھ کے لوکاں نے کہنا ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ بھائی ہن تہاڈا، تسی میڈیا تے کنٹرول کر لو گے، ایہہ موبائل ہر بندے دے ہتھ چ ہے۔ ایوری باڈی نوز پاکستان چ کی ہو رہیا ہے، ہر شخص نوں پتہ ہے۔ تے میں گزارش صرف ایہہ کرنا چاہواں گا، عمران خان ضمیر دا قیدی ہے۔ اگر اوہ جیل چ ہے اور منگل نوں جیل مینول دے مطابق اوہناں the family دی ملاقات ہونی ہے، اوہ کی خوف ہے اک قیدی نوں جیہڑا تہاڈی قید وچ ہے؟ اگرچہ میں تے ایز اے پولیٹیکل ورکر، یقین کرو، ایہہ سمجھ رہیا ایہہ سارے قید وچ نیں، رہا ہی اوہ کلا بندہ ہے پاکستان۔ ندیم قریشی صاحب، چھوٹا جیہا وقفہ لینا، وقفے دے بعد واپس آنے آں تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، ندیم قریشی صاحب ساڈے نال موجود نیں تے گل کر رہے آں کجھ تحریک انصاف دے معاملات دے بارے۔ سر، اوہناں دا وی اک موقف ہے نا، ویکھو، ملاقاتاں اوہ کراندے سن، ملاقاتاں جاری سن، پہلے وی ہوندیاں سن، لیکن اوہناں دا ایہہ کہنا ہے کہ ملاقاتاں ہوندیاں تے ملاقاتاں دے بعد جیہڑی صورتحال ہوندی ہے، اوہ بڑی خوفناک ہے۔ تسی ویکھیا کہ ایہہ پچھلے دناں جیہڑی، پہلے اوہناں دی اک بھین دی ملاقات بند اس واسطے کیتی کہ باہر آ کے پریس کانفرنس کردے نیں، علیمہ خان صاحبہ دی کریے۔ تے پچھلے دناں چ اوہناں دی اک بھین ملاقات کیتی، اوہناں نے باہر آ کے آلدو اس ٹائم کوئی گل نہیں کیتی، لیکن بعد دی جیہڑی ٹویٹ کیتی گئی ہے، جیہڑی صورتحال، تے اوہ کہندے نیں کہ جی ایہہ تے ملاقاتاں انتشار دا باعث بن رہیاں سن۔ اس واسطے سانوں مجبوراً، بلکہ عطا تارڑ صاحب دا میں پڑھ رہیا ساں، اوہناں کہیا کہ جی ہن تے پاسیبل ہی کوئی نہیں کوئی ملاقات ہووے۔ تے اوہ کہندے نیں کہ جے کجھ ہو رہیا ہے، ایہدے ذمہ دار ایہہ آپ نیں۔ اگر معاملات اس نہج تے پہنچ چکے نیں تے ایہدے ذمہ دار P T I, P T I دے ورکر یا ایہہ لوک نیں، اس وجہ توں اسی کر۔ میری جان، ہر حکمران نوں نا ایہہ تکبر، ایہہ زوم آ جاندا ہے، اوہدے رویے چ رعونت آ جاندی ہے لوکاں واسطے، اوہ سمجھدا میرا اقتدار سدا رہے گا۔ ٹھیک ہے۔ میں تارڑ صاحب نوں یا کسے وی ترجمان نوں ذاتی طور تے میں کی کہواں؟ ٹھیک ہے۔ ایہہ جدوں اپوزیشن چ ہوندے نیں، ایہناں دی گفتگو بڑی مختلف ہوندی ہے، تے جدوں حکومتاں چ ہوندے نیں تے ایہناں دی رویہ بالکل مختلف ہو جاندا ہے۔ اگر ایہہ اک سوشل میڈیا دی کسے سٹیٹمنٹ توں ڈردے نیں، ایہہ کیسے فیر حکمران نیں؟ ایہہ فیر کداں فارم 45 تے جت کے آئے نیں؟ ایہی تے اسی کہنے آں نا، ایہناں نوں پتہ ہوندا نا عوام ایہناں دے نال ہے۔ صحیح۔ دیکھو، تہاڈے نال لوک نیں، میں جنا مرضی تہاڈے تے الزام لا لواں، لوک نہیں منن گے۔ پاکستان دے لوک اگر کسے بندے دی گل دا اعتبار کر رہے نیں، اوہ عمران خان ہے۔ یعنی تہانوں نہیں لگدا، تسی آپے پولیٹیکل ورکر وی ہو، تسی آپ سیاست وی کردے ہو، تہانوں نہیں لگدا کہ جنا وی صورتحال ہو رہی ہے، احتجاج، دھرنے، یا اگر میں کہواں کہ جی اسٹیبلشمنٹ دے نال ٹکر ڈائریکٹ ہن تے مطلب واضح طور تے ڈائریکٹ ہو رہی ہے، نہیں لگ رہیا تہانوں کہ تسی اپنی جیہڑی پولیٹیکل سپیس ہے پاکستان تحریک انصاف، اوہ گھٹ کردی جا رہی ہے، دن بدن گھٹ ہو رہی ہے تہاڈے واسطے؟ دیکھو، میں ایز اے پولیٹیکل ورکر سمجھاں گا، ایہہ باقاعدہ اک سازش ہو رہی ہے۔ ٹھیک ہے۔ جدوں عمران خان صاحب نے بارہا ایہہ کہیا، ایہہ فوج وی میری، ایہہ ملک وی میرا، مضبوط فوج پاکستان دی مضبوطی دی بنیاد ہے، ایہدے چ کسے نوں کوئی شک نہیں ہے۔ جیہڑا بہادر جوان سرحداں تے کھڑا ہے، پاکستان دی حفاظت کر رہیا ہے، جیہڑا نوجوان اپنی جان دا نذرانہ پیش کر کے سانوں تہانوں تحفظ دے رہیا سی۔